پیارے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سلسلہ دے ودان واسطے اس وراثت انبیاء نو تقسیم کرن دے دنیا صاحب نے جڑا منصوبہ تیار کیتا ہے اور زمین دین لگے نے مدرسہ بنان لگے نے جامع دا سلسلہ کرن لگے نے میرے مالک انہاں دی ہر ہر ادا نو اپنی بار وچ قبول فرمائے آمین آمین اور انہاں دی رسو روزی وچ برکت عطا فرمائے آمین انہاں دی زندگی دے گناہ معاف فرمائے آمین انہاں نوں صحت و تندرستی عطا فرمائے آمین اور انہاں نوں اپنے ارادے دے اندر کامیاب فرما آمین تکمیل کرن دی توفیق عطا فرمائے الہ العالمین پیارے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عزت و عظمت و حرمت دا صدقہ پیارے نبی پاک علیہ السلام دی رحمت للعالمین دا صدقہ آپ دی شفیع المذنبین دا صدقہ میرے مالک انہاں دے نیک ارادے وچ کامیابی آمین انہاں دے نیک ارادے وچ کامیابی آمین انہاں دے نیک ارادے نوں پاک بن پایا تکمیل تے پہنچان آمین اللهم انت مالكنا انت خالقنا انت حافظنا انت ناصرنا انت نصيرنا انت معيننا في الدنيا والاخره امين وناصرنا بالصالحين امين اللهم افتحنا ابواب العنايات والكرامات امين وشكرا للطاعات والعبادات امين ورفعت بالدنيات امين وبارك لنا فيك والحسنات امين اللهم احفظنا يا فياض جميع البلايا والمرات اللهم احفظنا يا فياض من جميع البلايا والمرات اللهم احفظنا يا فياض من جميع البلايا والمرات الہ العالمین نہ اٹھایا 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 ہاتھا دی لاج رکھ لے میرے مالک مولانا محمد علی چشتی صاحب مشے کو تندرستی عطا فرمائے انہاں دا سایہ ساڈے تے تادیر سلام آمین انہاں دی رحمت ہمیشہ سلام انہاں دی اولاد میرے محبوب دے خادم دے غلام نے میرے محبوب دے دین دی خدمت کرن والے نے میرے مالک انہاں نوں دل دگنی راہ چوں نکل کے عطا فرمائے آمین دین و دنیا دے اندر کامیابی و کامرانی عطا فرمائے اور انہاں بچیاں نوں رزق و روزی دے اندر صحت و تندرستی دے اندر کامیاب و کامران فرمائے انہاں دی خدمات و پریوار دے لیے قبول فرمائے الہ العالمین اس خاندان نوں دین و دنیا دی برکات نال بالا بال آمین آمین ماشاء اللہ میرے مالک اپنے پیارے محبوب علیہ السلام دے صدقے دے نال سانو نیک ارادے کامیابی و کامرانی عطا فرمائے میاں صاحب جو تشریف لے آئے نے اور اے جڑا نیک ارادہ دیتا ہے اور عالم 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 کی نیت دا معاملہ انہاں نوں عطا فرمائے میرے مالک دے صدقے دے نال انہاں دے والدین انہاں دے عزیز و اقارب انہاں دے خاندان دے افراد جو اس دنیا تو چلے گئے نے تے یہ خاک نے میرے مالک تے یہ خاک انہاں نوں جنت دے نظارے عطا فرمائے جنت دے فردوس دا مقام عطا فرمائے انہاں دی ارواح نوں مقدس و معطر فرمائے انہاں نوں تجربہ رواہ دے اندر شریف فرما آل علی دین دے اندر انہوں جگہ عطا فرما جنت فردوس انہوں مالک بنا انہوں دے گناہ معاف فرما ساڑے گناہ معاف فرما نبی پاک علیہ السلام دے کل امتی بخشش فرما حضور دی مت کرم فرما حضور دی مت مہربانی فرما نبی پاک علیہ السلام دی عزت و عظمت و حرمت کا صدقہ آپ دی بارگاہ دے صحابہ کرام اہل بیت اطہار دا صدقہ مائتن پاک دا صدقہ الہ العالمین آئمہ مجتہدین بزرگان دین صوفیہ کاملین مشائخ اعظام دا صدقہ میرے مالک سانو اپنے ارادے وچ کامیاب سانو شان دی زندگی دے ایمان دی بہت عطا کر اپنے بندے سالہ شمار فرما یا اللہ یا رحمان یا رحیم سب کی طرح علی صراط المستقیم صلی اللہ تعالی علی رسول میں مقتدی قانون عرش کے مقاص میں اس نہیں سیدنا و مولانا محمد و علی آله اجمعین برحمتک یا رب العالمین الحمدللہ بڑی بڑی مبارک ہو بڑی بڑی میاں صاحب مبارک